مہنگائی دے ستائے عوام نوں حکومت ولوں وڈا ریلیف مل گیا۔ پٹرول 74 روپے 28 پیسے تے ڈیزل 67 روپے 31 پیسے فی لیٹر سستا۔ پٹرول دی فی لیٹر قیمت 290 روپے 50 پیسے اتے آ گئی۔ ڈیزل دی فی لیٹر قیمت 311 روپے 47 پیسے ہو گئی۔ پٹرولیم مصنوعات اتے عائد ڈویلپمنٹ لیوی دی شرح وچ وی ردوبدل کر دتا گیا۔ پٹرول اتے لیوی 66 روپے 25 پیسے فی لیٹر مقرر۔ ڈیزل اتے پٹرولیم لیوی ودھا کے 72 روپے 97 پیسے فی لیٹر کر دتی گئی۔ وزیراعظم شہباز شریف نے قومی اسمبلی وچ خطاب وچ آکھیا، قوم نال جیہڑا وعدہ کیتا سی، اوہ پورا کر دتا۔ عوام نے مشکل حالات وچ بے مثال صبر تے تحمل دا مظاہرہ کیتا۔ عوام پٹرولیم مصنوعات دے نرخاں وچ کمی اتے خوش۔ کاروباری اوقات کار برقرار۔ وزیراعظم نے توانائی کفایت شعاری لئی چکے گئے تمام اقدامات واپس لے لئے۔ دکاناں، بازاراں، شاپنگ مالز تے مارکیٹاں رات 9 وجے بند ہون گیاں۔ شادی ہال تے تقریبات دیاں جگہاں رات 10 وجے بند کرنیاں پین گیاں۔ فارمیسیاں، میڈیکل سٹور، لیبارٹریاں، بیکریاں تے پٹرول پمپ پابندیاں توں مستثنیٰ ہون گے۔ سوئٹزرلینڈ وچ ایران امریکہ مذاکرات دا پہلا دور چھیتی متوقع۔ امریکی نیوز ویب سائٹ ایکسیوس دی رپورٹ دے مطابق امریکی خصوصی نمائندہ برائے مشرق وسطیٰ سٹیو وٹکاف سوئٹزرلینڈ روانہ۔ ٹرمپ دے داماد جیرڈ کشنر پہلے ہی سوئٹزرلینڈ وچ نیں۔ قطری وزیراعظم محمد بن عبدالرحمن الثانی وی سوئٹزرلینڈ وچ موجود۔ امریکی میڈیا دے مطابق ایرانی وزیر خارجہ عباس عراقچی وی اج سوئٹزرلینڈ جان دا منصوبہ بنا رہے نیں۔ ایران دے نال معاملے وچ چین نے اہم کردار ادا کیتا۔ ایران نال تنازعے وچ شامل نہ ہونے اتے چین دا شکریہ۔ رواں سال ترکیہ جانا ہے، دوبارہ چین وی جاؤں گا۔ ڈونلڈ ٹرمپ دی اک وار فیر پاکستانی قیادت دیاں تعریفاں۔ آکھیا، پاکستان دے فیلڈ مارشل عظیم انسان نیں۔ امریکی نشریاتی ادارے نال گل بات وچ بولے۔ پاکستان دے وزیراعظم تے فیلڈ مارشل دے درمیان چنگی ہم آہنگی ہے۔ فیلڈ مارشل اپنے وزیراعظم دا بہت احترام کردے نیں۔ پاکستان نے ایران دے نال معاہدے وچ چنگا کردار ادا کیتا۔ امریکی نیوز ویب سائٹ ایکسیوس نال گل بات وچ آکھیا، اسی ایران نوں کمزور کر دتا۔ آبنائے ہرمز وچ آمد و رفت بحال، 700 جہاز لنگھ رہے نیں۔ جے میری مداخلت نہ ہوندی تے اسرائیل تباہ ہو چکیا ہوندا۔ نیتن یاہو دے نال میرے تعلقات چنگے نیں، لیکن سانوں نیتن یاہو نوں کسے حد تک متوازن رکھنا ہووے گا۔ اسرائیل تے حزب اللہ دے وچکار سیز فائر، صہیونی فوج نے لبنان اتے حملے روک دتے۔ معاہدے دی تفصیلات امریکہ تے قطر نے طے کیتیاں۔ سیز فائر توں پہلے اسرائیلی فوج دی شدید بمباری، گھٹ توں گھٹ 47 افراد شہید، 90 توں ودھ زخمی تے کئی لاپتہ ہو گئے۔ حزب اللہ نال جھڑپاں وچ چار اسرائیلی فوجی ہلاک۔ حملیاں دے بعد ایران دے آبنائے ہرمز دی بندش دی خبر آئی، جس دی ایرانی وزارت خارجہ نے تردید کر دتی۔ آبنائے ہرمز توں لنگھن والے جہازاں تے 60 دن تک فیس نہ لین دا اعلان۔ وزیراعظم شہباز شریف نے سعودی ولی عہد دا ٹیلیفونک رابطہ۔ اسلام آباد امن معاہدے تے تبادلہ خیال، خطے وچ امن دے فروغ لئی سعودی عرب دے مسلسل تعاون نوں سراہیا گیا۔ شہباز شریف نے آکھیا، سعودی عرب تے ہور خلیجی ملکاں دی حمایت نے ڈیل وچ اہم کردار ادا کیتا۔ محمد بن سلمان نے وزیراعظم نوں مبارکباد دتی۔ فیلڈ مارشل سید عاصم منیر دیاں انتھک کوششاں نوں سراہیا۔ آکھیا، فیلڈ مارشل دی بدولت امن معاہدے اتے کامیابی نال دستخط ممکن ہوئے۔ وزیراعظم دی کامیاب ثالثی وچ کلیدی کردار اتے فیلڈ مارشل نوں خراج تحسین۔ نائب وزیراعظم اسحاق ڈار تے وزیر داخلہ محسن نقوی سمیت پاکستانی قیادت نوں وی خراج تحسین۔ آکھیا، اج ساری دنیا وچ پاکستان دا ناں عزت تے وقار نال گونج رہیا ہے۔ سیاسی اختلافات اپنی جگہ، لیکن قومی وحدت لئی اسی اک آں تے رہواں گے۔ ایرانی صدر نے آکھیا، پاکستان چٹان وانگ ساڈے نال کھلوتا رہیا۔ وزیراعظم دی ایرانی صدر نوں اک واری فیر دورہ پاکستان دی دعوت۔ شہید سپریم لیڈر دیاں آخری رسومات وچ پاکستانی وفد دی شرکت دی تصدیق۔